مگر جیویں گھر پہنچیا، میرے کول بھج کے فوراً علی آ گیا۔ علی کہندا، "چاچو، باہر موج لگی، استری مل رہی، منڈے دا انعام، تسی فٹافٹ چھیتی آؤ، ولاگ بناؤ۔" تے سامنے اوہ حسن بھائی نے نا دکان والے، اوہناں دی دکان تے چلنے آں، چل کے ماشاءاللہ رونق تے واہوا لگی، دیکھنے آں کی سسٹم ہے سارا۔ تے السلام علیکم رانا صاحب، کی رونق لائی تسی دکان تے؟ سر، ایہہ تے رب نے رونقاں لائیاں ہوئیاں۔ ماشاءاللہ، اوہ تے ٹھیک ہے۔ میرے کول علی گیا بھجا بھجا، کہندا، "چاچو، چھیتی کرو، چھیتی ولاگ بناؤ۔" میرا آہ ویکھو پرچی، میں کہیا پتہ نہیں یار، لنگھ کے گیا میں، سامنے موٹر سائیکل دیکھیا، میں کہیا اوہ آیا۔ بعد وچ کہندا، "نہیں، حسن بھائی ہونی دے رہے استری۔" کیہدی نکلی استری؟ ایس بچے دی استری نکلی ہے بھائی انعام دے وچوں۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ صرف 15 روپے دیاں پرچیاں رہیاں تے استاد جی، 5000 دی جیہڑی استری ہیگی ہے نا، کیا؟ تہانوں میں نیشنل دی استری دکھانا۔ کیا بات، کیا بات۔ کاہدا اعلان ہو رہیا؟ کی رون لگ پینا؟ کیوں یار؟ ڈبے نوں ہتھ لوا دے یار، توں ڈبے نوں ہتھ لوا دے۔ اچھا۔ ٹھیک ہے نا، ہن ایہناں دے بڑیاں نوں میں بلایا کہ تہانوں وی گفٹ۔ منہ مٹھا کراؤ۔ منہ ایہناں دا بندا کہ اسی مٹھا کرائیے؟ اوئے، ایہناں نوں وی منہ مٹھا کراؤ تے استری لے جاؤ۔ چل توں ہتھ تے لوا دے یار، اوہ جا کے تے میں رون والا منہ ہو جانا یار۔ ایہہ لا، ہتھ لوا کے تے رکھی، پھڑا دتی ہن۔ استری آ، ٹھیک آ، میں اپنے کپڑے استری کرنے آ۔ زبردست ہو گیا۔ لیکن ہن رانا صاحب تے منہ مٹھا تاں کراؤنا چاہیدا۔ ہاں جی، 5 روپے لے آندا لڈو۔ 5 روپے دا لڈو رانے دے اگلا، تیری دکان تے تینوں چونا۔ چلو یار، اوپن کرو۔ نہیں بھائی، اس کو یہ دیکھ، یہ دیکھ رہے ہیں۔ کھول کے دکھاؤ نا۔ گارنٹی کارڈ ہے۔ یار، ادھر ہو جاؤ یار، تھوڑا جیہا۔ اوہنوں کھول کے دکھاؤ۔ میرا بھائی۔ یہ علی، توں ایتھے بنا چاچے دی۔ ہیگی، ہیگی آ استاد جی، ٹینشن نہ لو۔ واہ جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ مبارک ہووے بھئی تینوں بہت بہت چھوٹے یار۔ صحیح استری نکل آئی۔ آؤ جی۔ زبردست۔ ایہہ سر نال ایہدا وارنٹی کارڈ ہے نیشنل والیاں دی۔ واہ وی، اچھا، انعام دے وچ ہی وارنٹی کارڈ مل گیا، ہور کی چاہیدا یار؟ ٹھیک ہے بھائی، اوکے، ہم جا رہے ہیں، ادھر ایسا نہیں بھائی، ایویں تے نہیں، ہن منہ مٹھا کروا کے جاؤ گے تسی، ایویں نہیں جاندے ہن۔ ہاں، ایہہ تے ہن ایہہ ہن سر منہ مٹھا کران گے تے فیر ایہناں نوں نہیں، منہ مٹھا کرانا بندا بھائی، منہ مٹھا کران گے۔ نہیں بھائی، اک بچے دی ہور جیہڑی ہے، کلاک نکلیا، کلاک نکلیا ایس بچے دا۔ ماشاءاللہ، زبردست۔ چلو بھئی، ایہہ وی زبردست رہ گیا بھائی، ایہہ وی۔ کلاک دیکھو تسی، ایپل والیاں دا۔ کیا بات۔ پیارا کلاک، پیارا ویسے۔ ساڈی استری میں تھوڑا جیہا، تھوڑا جیہا پچھے ہو جا۔ HD جی۔ واہ بھئی واہ۔ توں کنے پیسے لائے؟ توں 100 روپیہ لایا۔ ایہنے 15 روپیے لائے۔ استری والے 15 روپیے لگے، ایہدے 100 روپیہ لگ گیا۔ 250 لایا، 250، پورا 250۔ ہنے توں کہیا 15 روپیے لائے، جھوٹ نہ بول۔ رانا صاحب، مٹھائی آئے گی تے استری باہر جائے گی۔ چلو، 50 روپے میں دے دیواں ایہناں نوں۔ چھڈ پرے توں جا۔ نہیں، نہ، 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 مٹھائی دا ڈبہ لیا تے فیر استری لے کے جا۔ ایہہ ساریاں دا منہ مٹھا کرانا ہن، ویکھ لا دا بندیا۔ توں 100 روپے لیا، مٹھائی لے آؤنے اسی آپے۔ آ میرے ویکھ رہیا حالت۔ مٹھائی کھانی ہے۔ اج کم تے گیا، کل نہیں گیا سیگا۔ کل نہیں سی نا گیا؟ ہاں جی۔ ابا اج گیا نا کم تے، استری پتر اج ہی نکلی اے۔ ایہہ 50 روپے دے رہیا واں۔ نہیں۔ ایہہ وی ادھار تے چک کے آیا۔ 50 روپے توں کسے بچے نوں دے نا، اوہنے ہنے منٹ چ مکائے۔ توں 50 روپے وڈے وڈے چاچیاں نوں توں 50 روپے مٹھائی دے دین ڈیا یار۔ فیصلہ کرنا کہ نہ بھئی نہ، نہ، 50 دے، نہ، نہ۔ بھئی اس بازی میں وی ایسا حق چ نہیں ہے، نہ بھئی۔ ایہہ وی مینوں اس طرح بھجا لیاندا، مینوں کسے نہیں ہوئی طریقے نال کرن دی۔ مینوں نہیں پتا۔ اوہ اپنا کنا سفر کر کے ساہیوال ہو کے آیا۔ ہن 50 روپے دی نا تیرے دو لڈو نہیں آنے 50 روپے دے وچ۔ تیرے 50 روپے دا نا دو لڈو وی نہیں آنے۔ کم از کم ادھا کلو مٹھائی تے ہووے یار۔ لڈو آنے 5 روپے دا اک ہوندا۔ چل توں لڈو لیا دے، اسی تینوں استری دے دینے۔ پیسے کو پئے ہوندے، ہن ایہنے رکھیا نہیں، ہتھ تے کر رہے استری۔ توں لیا، لڈو لے آ یار، اسی لڈو کھا کے استری دے دینے آں یار۔ مینوں ایہہ دس، مینوں سین پورا سمجھا بھئی چکر ہے کی، فارم کداں، پرچی کداں، مینوں ایہہ وی تے وکھا نا بھئی سسٹم ہے کی اے۔ ایہہ فارم نیں۔ اچھا۔ ٹھیک اے۔ ایہہ فارم کنے دا تسی دینا؟ ایہہ 10 روپے دا۔ اچھا، ایہہ فارم تسی 10 روپے دا۔ ہیگی اے پرچی۔ اچھا۔ ٹھیک اے، مثال دے طور تے پرچی آپاں کھول لیندے آں۔ اچھا، چلو کھول کے ضائع کر لیندے آں، چلو۔ کھول کے ضائع آپاں کر یا کسے دا کوئی نصیب لگ جائے گا شاید۔ شاید لگ جائے کوئی۔ ایہہ دیکھو، ایہدے وچ ایہہ لکھیا لیزر لائٹ 1 نمبر۔ اچھا۔ ہن لیزر لائٹ آ وا۔ ہاں، ہاں۔ آپاں ایہدا ایہہ سٹیکر کھولنا وا۔ اچھا۔ اوہدے اتے چپسا دینا۔ تے اتے آپاں ایہنوں بائنڈ اپ کر دینا۔ ایہہ ایہہ لو جی۔ زبردست۔ اچھا، اس طرح مطلب جیہڑیاں ایویں نہیں، اک ہور پرچی اگر لئیے تے دوسرا نمبر نکل آوے۔ ہاں۔ فیر ہور پرچی لئیے، اگر تیسرا نمبر ایہدا نکل آئے گا۔ Laser light. تے ایہدا ایہہ چیز میں رکھ لواں گا تے ایہنوں لیزر لائٹ۔ اچھا، ایہدے والا فارم کتھے ہے؟ ہاں جی؟ ایہدے والا فارم کتھے ہے؟ ایہدے والا فارم کتھے ہے؟ فارم وکھا نا اپنا، فارم تاں وکھا۔ فارم کٹ لیا ایہنے۔ اوہ تے کٹ لیا نا، اوہ۔ اچھا، اوہ کتھے ہے؟ اچھا، اچھا۔ میرا بیٹ وغیرہ ہور چیزاں وی بہت نکلنیاں۔ استری والا کٹ لیا نا۔ دو دو ہویا پیا۔ باقی آہ دیکھو نا، ایہدے وی آہ دو دو ہوئے پئے آ۔ اک اک بس ایہناں دا، جے اگر کوئی لکی ڈرا ایہناں دا نکل آئے گا تے استاد جی۔ بندہ توں مزید فیر لکی ہے تے توں ہنے مٹھائی تے رون ڈیا تے فیر اگے کی کریں گا یار توں فیر؟ تیرے دو دو۔ اگے تے اسی منگنی وی نہیں ہیگی۔ اسی تاں صرف ایہہ استری 5-6 ہزار روپے چلا دا بندہ، 15 روپے چ 5-6 ہزار والی استری لبھ گئی، ایہنوں ہور کی چاہیدا؟ گل تاں صحیح ہے یار۔ ہن 100 روپے وی دئیے۔